حضرات اللہ دے ایک اور نبی نے آخر اندر میں ان نام دا ذکر کرنا چاہنا، ایک کون نے حضرت لوط علیہ السلام جڑا سب نالوں زیادہ گناہ ساڑھے اندر مسلط ہے، ساڑھے اندر موجود ہے۔ اللہ دا قرآن نبی نوح علیہ السلام دے بارے اعلان کر رہے آوے، اے نبی لوط علیہ السلام نے اے نام دی قوم والے تے عذاب الہی آیا، کس وجہ تو آیا قرآن سننا اندرا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا رب دا قرآن اعلان کر رہا وے فرمایا فلما جاء آل لوط نل فرمایا لوط نل مرسلون میرے ابیرہ توجہ قال انکم قوم منکرون حضرت لوط علیہ السلام میرے ابیرہ توجہ اللہ دے نبی نے اے نام دی قوم دے اندر سب تو پہلا جڑا شیطان ابلیس ہے میرے ابیرہ ایک خوبصورت لڑکے دی شکل اندر اے نام دی بستی دے اندر شیطان آگے آوے میرے ابیرہ توجہ کرنا درہ مسلمانوں اے شیطان بیمان ظالم جیڑاوے اے خوبصورت لڑکے دی شکر اندر اے نام دی بستی دے اندر آگے آوے اے نام دی بستی اندر آیا تے اے نانے نوجوانانو اپنی طرف مائل کرنا شروع کر دیتا وے اے نوجوان بڑی اکثریت تعداد دے نال اس دے نال برائی کریا کر دے میرے ابیرہ بدکاری کریا کر دے اے شیطان نے جدو عادت پائیے اے ساری قوم والیانو میرے ابیرہ بدکاری دی عادت پہ گئی ہے تے رب دا قرآن شباب دا ذکر کر رہا وے میرے ابیرہ فرمایا وَقَزَيْنَا إِلَيْهِ ذَلِكَ الْأَمْرَ أَنَّ دَابِرَ هَؤُلَاءِ مَقْطُوعٌ مُصْبِحِينَ میرے ابیرہ انہاں نے مرد دے نال برائی کر رہے آوے انہاں ظالمان نے مردان دے نال برائی شروع کر دیتی ہے حضرت لوط پیغمبر میرے ابیرہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمان دینے آمین عبداللہ علیہ السلام نے فرمایا آقا 3 دفعہ فرمان دینے فرمایا جڑا مردان دے نال برائی کر داوے اللہ دی اونا ظالمان تے لعنت اللہ دی طرفوں میرے ابیرہ توجہ کرنا داراؤ اے شیطان بیمان نے نا اینا ساریانو اپنی طرف مائل کر کے اینا نو عادت پا دیتی ہے نا میرے ابیرہ اے برائی کر دینے اللہ دی زمین تے زنا کر دینے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اینا ظالمان نے اللہ دی زمین تے جدو اے زنا شروع کیتا وے میرے ابیرہ توجہ کرنا دراؤ حضرت عبداللہ فرمان دینے نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے تے لعنت ہوئے جڑا آج بھی قوم لوط والے کام کر داوے میرے ابیرہ اللہ دے نبی فرمان دینے میری قوم والے ہو اے بچے ہم دے نال بدکاری کرنا والے ہو اے مسلمانوں آج بھی ساڑھے معاشرے دے اندر ایسے درندے موجود نے اور جڑے بچے ہم دے نال برائی کرنا والے اے مردان دے نال برائی کرنا والے میرے آقا فرمان دینے قیامت دے قریب انج ہوئے گا کہ مرد دے نال اپنی حوث پوری کرے گا آج بھی ایسے ظالم موجود نے ایسے رب دیاں نافرمانیاں تے اللہ دیاں بغاوتاں کرنا والے موجود نے میرے
ابیرا حضرت نو پیغمبر فرمان دینے فرمایا میری قوم والیو اے جڑیاں بچیاں نے انام دے نال نکاح کر لونا میرے ابیرا عورتانو اللہ پاک نے مرد دی تسکین رکھے آوے آکھیا نہیں نہیں اسی تے مردم دے نالی پسند کرنے میرے ابیرا حضرت لوط علیہ السلام دی جڑی بیوی ہے نا وہ بھی انہاں قوم والیاں دا ساتھ دین دیئے